کملی والے آؤ، یہ کہندا تیرا ذکر کسے نہیں کرنا، فرما کملی والے آؤ تیرے سر دے ورا پانا اللہ کا ذکر رکھتا تاج پایا ہے سونے بادر آؤ، جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے مینوں محمد رب کون آکھے۔ کہندا تیرا ذکر کسے نہیں کرنا، فرمایا جے گلی گلی تیرے میلاد نہ ہو جان تے مینوں محمد دا رب کون آکھے گا۔ سونیا جگ بھی ذکر تیرے کرے گا تے رب بھی ذکر پڑھا قرآن اس ذکر تے جاکھو سبحان اللہ۔ یار تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔